ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا وزير له ولا مشير له ولا معين له ونشهد أن سيدنا وسندنا ونبينا ومولانا ومأوانا وملجانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير آمنت بالله صدق الله العظيم وصدقنا على رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد آقا تیری معراج کے تو لوح قلم پہنچا آقا تیری معراج کے تو لوح قلم پہنچا میری معراج کے آقا میں تیرے قدموں تک پہنچا تمام احباب محبت نال ذوق نال شوق نال نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات برکات تے تحفہ درود و سلام اللہم صلی علی محمد عبدک و رسولک و صلی علی المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات میرے انتہائی واجب الاحترام معزز سامعین گرامی محترم بزرگوں دوستوں بھائیوں میں نے تمہارے سامنے قرآن مجید فرقان حمید دے اندروں حکایت مبارکہ تلاوت کی تھی ہے اللہ رب العالمین کو دعا ہے کہ اللہ رب العالمین نے آیت مبارکہ مقدسہ مطہرہ منورہ دا صحیح ٹھیک ترجمہ تشریح تفسیر بیان کرن دی توفیق عطا فرمائیں ول میں کو تے تو اکوں بلکہ پوری امت مسلمہ پوری امت محمدیہ صلی اللہ علیہ وسلم کو این آیات دے مطابق اپنا عقیدہ اور عمل بڑا مندی توفیق عطا فرمائیں تو بزرگوں دوستوں بھائیوں سب تو پہلے تو اللہ دا شکر اور اس تو بعد سارے سیرت کمیٹی دے نوجوانان دا شکریہ کہ جنہوں نے یہ خوش نما پروگرام منعقد کیتا ہے تو آپ اسا کو آپس مل باہے کے قرآن سنن سناون دا موقع میسر کیتا ہے اللہ تبارک و تعالی انہاں ساتھیاں دے مال رزق جان وچ برکتاں نصیب فرماوے تمام شرات حادثات تو انہاں کو محفوظ فرماوے اور اللہ تمام مسلماناں دے مال رزق آل اولاد عزت آبرو دی حفاظت فرماوے تو بزرگوں دوستوں بھائیوں عنوان ہے معراج النبی صلی اللہ علیہ وسلم
معراج اللہ رب العالمین نے ہر نبی کو کرائے. 1,24,000 نبی دنیا تے آئیں، رسول پیغمبر دنیا تے آئیں. اللہ نے ہر نبی کو معراج کرائی ہے. ہن جتنا جڑے نبی دا مرتبہ ہے، شان ہے، فضیلت ہے، مقام ہے، اون دے مطابق اللہ نے معراج کرائی ہے. جتنے ایک نبی ہن، رسول ہن، پیغمبر ہن، اللہ نے انہاں کو معراج زمین تے کرائی ہے، فرش تے کرائی ہے. تواڈے اور میرے آخری نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جتنی شان، مقام، مرتبہ، فضیلت، بلند، بالا، اعلیٰ، اولا، افضل ہے، اللہ نے معراج بھی اتنی اعلیٰ، اولا، افضل کرائی ہے. اللہ نے ہر نبی کو معجزات عطا کیتے، اپنی نبوت، اپنی رسالت، اپنی پیغمبری منواون کیتے، دساون کیتے. مثال دے طور تے حضرت موسیٰ علیہ السلام کو جادو والا معجزہ عطا کیتا ہے کہ اپنی سوٹی سٹے نے ہن نانگ بن ویندی ہے، پکڑے نے ہن سوٹی بن ویندی ہے. اپنا ہاتھ اپنی بغل وچ پہنے ہن، بہر کڈھے نے ہن سفید بن ویندا ہے. تے ایویں ہی اللہ نے ہر نبی کو معجزے عطا کیتے. تو آقا نامدار جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم کو بھی اللہ نے معجزات عطا کیتے ہیں. انہاں معجزہ جو ایک معجزہ اے معراج بھی ہے. معراج جویں دنیا دا ایک نظام ہے نا، کوئی بال کم کرے، تکلیف اٹھاوے، مشقت اٹھاوے، پریشان ہوئے، تو اساں والا او کو کیا ہے، اون دا پیو، اون دی ماں، یا اون دے بہنی برا، یا اون دے خاندان والے او بچے کو اپنے نال لا کے بھی وینے نہیں کو سیر سپاٹا کراؤں، تاکہ بھی یہ تکلیف اٹھائی کھڑے، پریشان تھیا کھڑے، ان دی جڑی تکلیف ڈکھے گھٹ تھی ونجے. آقا نامدار محمد عربی صلی اللہ علیہ وسلم نے جدہ طیف دا سفر کیتے تے طیف والا نے تکلیفاں دیتی ہیں. طیف دا سفر فرمائے نے تے طیف سے جب واپس آئیں ڈکھاں دے اندر ہن. ولا این سال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چاچے ابو طالب دی وفات تھی گئی ہے. ول نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گھر والی اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی وفات تھی گئی ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم غم دے اندر ہن. غم اتنا ہے کہ اللہ دے نبی نے فرمایا عام الحزن، اے سال غم دا ہے، اے سال غم دا ہے. تو اللہ رب العالمین نے فیصلہ فرمائے کہ اپنے نبی دے دکھاں دا مداوع کیتا ونجے، نبی دیاں تکلیفاں کو کم کیتا ونجے. نبی کو اللہ نے سیر کرائی ہے، نبی پاک کو اللہ نے سیر کرائی ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم مکے دی دھرتی تے حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہا دے گھر آرام پذیر ہیں، نیندر فرمیندے پین. اللہ نے جبرائیل امین کو آسمانہ تو بھیجے. اے میرے پیارے جبرائیل امین، جی رب جلیل ونجو میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم کو عرش معلیٰ تے گھیناؤ، میں اپنے محبوب کو سیر کراواں عرش معلیٰ دی. حضرت جبرائیل امین علیہ السلام آ گئے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو جگایا گئے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے وضو فرمائے. وضو کرن تو بعد اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم مسجد تشریف گنا ہے، نماز پڑھی نے، اور ان دے بعد جبرائیل امین المخاطب تھے. اور کیا پروگرام ہے؟ تو جبرائیل امین علیہ السلام براق تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو سوار کر کے فرمایا کہ مسجد حرام چوں مسجد اقصی تک گنا ہے. مسجد اقصی بیت المقدس اتھاں پہنچ گئے. وہ جہاں تے پہنچن تو بعد جبرائیل امین نے آزان دیتی ہے. اللہ نے سارے نبیوں کو اتھا جمع کیتا ہے، حضرت آدم تو گھن کے جناب عیسیٰ روح اللہ علیہ السلام تک تمام نبی انبیاء رسول جمع ہیں. ہن جب واری آئیے مصلی امامت دی، بے کو مصلی تے کھڑ کے نماز کون پڑھاوے؟ کہیں آکھے حضرت آدم آسن سارے انسانیت دے ابے ہیں، اور کہیں کہ حضرت ابراہیم آسن، کہیں کہ حضرت موسیٰ آسن، کہیں کہ حضرت نوح علیہ السلام آسن. جبرائیل امین نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو کھڑا کر کے دسائے کہ اے امام الانبیاء آسن. تکبیر، شان رسالت، عظمت مصطفیٰ. تو جبرائیل امین علیہ السلام نے مصلی امامت تے احمد مجتبی جناب محمد الرسول اللہ کو جب کھڑا کیتا ہے دسائے یہ آمن والے تا آخر ہیں، لیکن یہ سارا دے سردار ہیں، سارا تو اعلیٰ اور اولا ہیں، افضل ہیں. تمام انبیاء، تمام
صلی اللہ علیہ وسلم امامت کرنے پین سارے نبی مقتدی ہیں تو آنے تے میرے نبی امام اور مقتدا ہیں کتنی شان ہے کتنا مقام ہے وال اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو اتھائیں سیڑھی دے ذریعے آسمانہ تے گھن گئے پہلا آسمان دوجا آسمان تریجا آسمان چوتھا آسمان پنجواں آسمان چھواں آسمان ستواں آسمان سدرۃ المنتہا عرش معلا اچھا ہی کہ بئی گال بھی کراں اللہ پاک اپنے نبی دی شان ودھیں دے پہن تے قیامت تک ود دی راسی شان اللہ سے ودھیں دے پہن تے قیامت تک نبی پاک دی شان ود دی راسی تے جیندہ جتنا مقام ہوندے ان دی شان اتنی زیادہ ود دی ہے مثال دے طور تے ایک آدمی سفر کریں دے ٹردہ ویندے بیا آدمی سائیکل تے ویندا پے بیا آدمی موٹر سائیکل تے ویندا پے بیا آدمی کار تے جیپ تے ویندا پے بیا آدمی جہاز تے واہ گئے تے ہن سفر ہکے ٹائم وچ برابر تھی سی ونجنا ہکی جاتے سارا ٹردہ بھی اتھائی ویندے سائیکل والے اتھائی ونجنے موٹر سائیکل والے اتھائی ونجنے کار جیپ والے اتھائی ونجنے جہاز والا بھی اتھائی ونجنے تا ایویں ہی سارے انبیاء سارے نبیاں دی شان ہے لیکن امام الانبیاء دی شان قیامت تک میں بدی راسی بلند تو بلند تھی دی راسی زیادہ تھی دی راسی تا خیر پہلے آسمان تے اللہ دے نبی دی ملاقات تھئیے انبیاء نال دوجھے تے تریجھے تے تمام نبیاں رسولان دی آپت ملاقات تھئیے میٹنگ تھئیے آپس دے اندر حال حوال تھے ایک نبی کو لو پوچھا گئے سی تساں دسو قیامت کداں آسی انہاں فرمایا سے میں کو علم نہیں کداں آسی میں نبی کو لو پوچھا گئے سی تساں دسو قیامت کداں آسی انہاں کہے سی میں کو بھی نہیں دسایا گیا کداں آسی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو لو پوچھا گئے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تساں دسو قیامت کداں آسی اللہ دے نبی نے فرمایا میں کو بھی علم نہیں کداں آسی حضرت عیسیٰ علیہ السلام بیٹھے انہاں فرمایا سے میں کو بھی علم تک کونی لیکن ان دیاں کچھ نشانیاں میں سینا بھی قیامت کداں آسی تا پہلی نشانی انہوں نے فرمایا کہ اللہ رب العالمین میں کو زمین تے ولا گھن ویسے میں ویسا زمین تے دجال نال جنگ تھی سی جہاد تھی سی اوکو میں قتل کرے سا ان دے بعد ولا قیامت آسی ان دے بعد ولا قیامت آسی ایمیں آپت میٹنگ تھی یہ گفتگو تھی یہ حضرت آدم علیہ السلام کو اللہ دے نبی نے ڈٹھے رون دے بھی ہیں تے کھل دے بھی ہیں جڑے والے اپنے سجے پاسے دے دیں حضرت آدم کھل بونن خوش تھی وینن جڑے والے کھبے پاسے دے دیں میں غمغین پریشان تھی وینن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے جبرائیل امین کو پوچھا ہے بھی ان دی وجہ کیا ہے تو حضرت جبرائیل امین نے فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت آدم قیامت تک آمن والے آخری انسان دے ابے ہیں والدین تا پیو اپنی آل اولاد کو دیکھ کے خوش تھین دے سجے پاسے ہیں نیک روما حضرت آدم علیہ السلام دیاں جب وہ دے دن بھی میری آل اولاد سجے پاسے جنت والے پاسے نیک رومن خوش تھی وینن تے جڑے والے کھبے پاسے دے دن بھی یہ جہنم والے ای پاسے جہنم والے تے دیکھ کے پریشان تھی وینن غمگین تھی وینن والا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی ملاقات حضرت ابراہیم علیہ السلام نال تھی ہے حضرت ابراہیم علیہ السلام نال ملاقات تھی حضرت ابراہیم علیہ السلام نے فرمائے پیارے محبوب اپنی امت کو میرا سلام بھی دیوا ہے تے پیغام بھی دیوا ہے امت کو سلام بھی دیوا ہے تے پیغام بھی دیوا ہے ہن امت تک سلام پہنچدا پے تے قیامت تک پہنچدا راسی جویں سارے تک پہنچے سارے اساتذہ نے جو سب کو حدیث پڑھائی ہے دسائے بھی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ایویں اساں توالے تک تو اساں اگاں تک قیامت تک یہ سلام چلتا رہے ویسی حضرت آدم دا حضرت ابراہیم دا اور پیغام بھی پیغام ایلی تے فرمایا کہ ہاں اپنی امت کو دسائے جنت چٹی المیدان ہے جنت چٹی المیدان ہے کھلا میدان ہے زمین بڑی سرغیز ہے پانی بڑا مٹھا ہے ہن بس تو کو ضرورت ہے ادھے سب کچھ لاون بناون دی جنت چٹی المیدان ہے زمین زرخیز ہے پانی مٹھا ہے ہن تو کو ضرورت ہے ان دے اندر سب چیز بناون دی وہ کیویں بنسی مثال دے طور تے جنا بندہ ہیک واری آدھے نا سبحان اللہ اللہ جنت ہیک درخت لا دے دے اور اتنا بڑا وہ درخت ہوندے جنت دے اندر آدھے 100 سال تک عربی گھوڑا اعلیٰ نسل والا بھجن والا بھجدا رہے اون درخت دے سایہ نہیں مکدا سنے نا تے چھوٹی جنت چھوٹے جنتی دی
او آخری جنتی جن دی چھوٹی چھوٹی جنت ہو سی این دنیا وما فیہا تو 7 گنا وڈی ہو سی. ایک کائنات جڑی سب کو نظر آنے بھی ہے زمین آسمان ہیٹوں اتوں ساری کائنات تو 7 گنا وڈی جنت چھوٹے جنتی دی ہو سی. لیکن اے بڑامنی اپنے اعمال نال پوسی. حضرت ابراہیم نے کیا فرمایا؟ امت کو پیغام دیوا ہے جنت چٹیل میدان ہے، زمین زرخیز ہے، پانی مٹھا ہے، ان اپنے اعمال نالی دے اندر سب کچھ تساں بڑامنا ہے. خیر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اگھاں گئے سدرۃ المنتہا تے جتھا نوریاں دا آخر تھی ویندے. ای رات اللہ دے نبی نے حضرت جبرائیل امین کو اپنی اصلی حالت چ ڈٹھا ہے. تا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اگھاں تے جبرائیل امین پچھا. اللہ دے نبی نے فرمایا پیارے جبرائیل امین خانہ کعبہ چوں میرے کٹھے شروع تھے وے مسجد اقصی تو پہلا آسمان دوجا آسمان تریجا آسمان چوتھا پنجواں چھواں ستواں سدرۃ المنتہا ہون اگاں کیوں نہیں وے ویندے؟ تو انہاں فرمائے میری حد مک گئی ہے، میری حد مک گئی ہے. یہ تو اگاں میں ذری میتھی ہوں تو میرے کیا ہے پر جل ویسن میں جل کے راک تھی ویسا اگاں ہون میں نمی وائن سنگدا. اتھائیں علماء دیوبند ایک عقیدہ ہے، اہل و سنت والجماعت ایک عقیدہ ہے کہ پاک پیغمبر علیہ السلام جڑے ویلے زمین تے ہن دنیا تے ہن سارے دنیا دے انساناں تو اعلیٰ اولا افضل. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جڑے ویلے پہلے آسمان تے پہنچن پہلے آسمان آلا کلو اعلیٰ اولا، دوجھے تے پہنچن دوجھے آلا کلو اعلیٰ اولا، تریجھے تے پہنچن تریجھے آلا کلو، حتیٰ کہ 7ویں تے پہنچن 7ویں آلا کلو، حتیٰ کہ سدرۃ المنتہا جتھا نوریاں دی انتہا ہے جبرائیل امین کھڑ میں دے مقام مک میں دے. اللہ دے نبی جڑے ویلے اندو تو اتا تھین اللہ دے نبی نوریاں کولو بھی اعلیٰ اولا افضل تھی گئن. حتیٰ کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جڑے ویلے اللہ نال ملاقات کیتی ہے اللہ ہی تے مصطفیٰ ہے. یہ واسطے ایسا آدھے ہیں بعد از خدا بزرگ توئی قصہ مختصر. اللہ تو بعد رب تو بعد اگر دنیا تے کہیں دا مقام ہے وہ تو جناب محمد الرسول اللہ دا ہے، وہ تو بعد بھئی کائنات دا مقام ہے. نعرہ تکبیر شان رسالت عظمت مصطفیٰ براج مصطفیٰ. تو محبوب صلی اللہ علیہ وسلم ساری کائنات بشر نور تو اعلیٰ اولا افضل بلند ہن. اور اللہ ایک میسج یہ بھی دیونا چاہتا ہے محبوب کو اپنے کول سڑا کے کہ میرا محبوب ساری کائنات تو اعلیٰ اولا افضل ہے. نور مک گئے بشر مک گئے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اتا تشریف گھن گئے. اللہ نال ہم کلام تھے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اللہ نال ہم کلام تھے. تو اللہ نے فرمایا محبوب زمین تو آئے ہو عرش مولا تک کتنا سفر کیتا وے. محبوب اپنے محبوب کو ملن ویندے دوست کو ملن وینن تحفے گھن وینن تسا بھی کشے گھن آئے ہو. اللہ دے نبی نے فرمایا یا اللہ ساری کائنات تو تواڈے کول ہے. اللہ نے فرمایا وقت بھی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دو زانو تھی کہ بہ گئے جی میں ایسا اتحیات تے بانے ہیں اتحیات تے بانے کہ اللہ دے نبی نے ایجے الفاظ بولے جڑے اللہ دے کول بھی کون ہیں. یہ جڑا سا نماز اتحیات پڑھتے ہیں نا اتحیات للہ والصلوات والطیبات ساری مالی جانی قولی فعلی ساریاں عبادتاں ساریاں تعریفاں اللہ تیرے کیتے ہیں. اللہ نے فرمایا السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ. اے محبوب تیرے اتے اللہ دیا رحمتہ ہوئن برکتہ ہوئن. اللہ دے نبی نے فرمایا اللہ اینا میں کلھا مکے دیاں گلیاں گالی جھران والا نامی تکلیفاں اٹھاون والا نامی میرے نال بے لوگ بھی ہیں بلال بھی ہے صدیق بھی ہے عمر بھی ہے عثمان بھی ہے علی بھی ہے حسن و حسین بھی ہیں سارے صحابہ میرے نال ہیں. تو فرمایا کیا چاہندے ہو محبوب؟ اللہ دے نبی نے فرمایا السلام علیکہ وعلا عباد اللہ الصالحین. اللہ تیری رحمت میں نبی تے نہ ہوئے بلکہ کیا صالحین قیامت تک آون والے نیک لوگوں تے بھی اللہ تیری رحمت ہوئے. تو محبوب نے اپنی امت کو عرش مولا تے بھی یاد رکھا ہے. آج فرش تے باہر کے امتی یاد نہیں کریں دا محبوب کو. کتنی محبت ہے نبی دی امت کو تھا بھی یاد کیتا نے. خیر این دے بعد اللہ رب العالمین نے کیا ہے اپنے محبوب کو تحفہ دیتا ہے بھی یہ تحفہ ہے
50 نماز گن ونجو اپنی امت کو رواہے امت پرسی تے میں اللہ اجر عطا فرمیساں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نماز والا تحفہ گن کے آئے تحفہ ایک قرآن پاک وچ اللہ اپنے بندہ نال مومنہ نال گال ہی کرے دے تے بندہ مومن نماز وچ اللہ نال گال ہی کرے دے یہ بڑا عجیب فلسفہ ہے اللہ قرآن وچ آدھے یا ایھا الذین آمنو اے ایمان والے ہو یا ایھا الذین اے ایمان والے ہو اے مسلمان ہو اللہ گال ہی کرے دے تے جو بندہ نماز وچ کر دے وقت بندہ دے الحمدللہ رب العالمین تعریف ہے میرے رب دی جڑا عالمین دا رب ہے تے معراج ہے گویا بندے دی نماز معراج ہے تو خیر اللہ نے تحفہ دیتے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم 50 نماز دا تحفہ گن کے آئے واپس آندے پہنا کو حضرت موسیٰ علیہ السلام مل گئے فرمایا یا رسول اللہ کو گئے آوے کیا تحفہ کی آندے وے اللہ دے نبی نے فرمایا 50 نماز حضرت موسیٰ نے فرمایا پیارے محبوب میری امت تے تھوڑیاں فارزاں نہ پڑھ دے تے تساں تے 50 کی ویندے وے یہ نہ پڑھ سین کیا تھی وے ونجو اللہ کو گھٹواؤ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم والے پہنچ گئے اللہ دی بارگاہ میری امت تے تکلیف نہ ہوئے 5 نمازاں گھٹ گئیں وقت والائن وقت آئیں حضرت موسیٰ بھی آدھے رہن اللہ دے نبی کہے 9 واری گئن تا آئیں اچھا ان میں علماء نے بڑے نکتے لکھے ہیں حضرت موسیٰ کیوں آدھے رہن ایک چیز تا علماء نے لکھی ہے کہ حضرت موسیٰ نے اللہ کو آکھے اللہ سے میں کو اپنا دیدار کرا اللہ نے فرمایا لن ترانی اے پیارے موسیٰ تو میں کو نہیں دیکھ سکتا تے جناب محمد رسول اللہ کو اللہ اپنے کول سڑائے اپنا دیدار کرائے تو جڑے والے اللہ دا دیدار کر کے اللہ دے نبی آنے ہیں حضرت موسیٰ دے دھیان بس دل خوش تھی ویندہ آئی پتہ لگ ویندہ آئی ای واسطے ولا آدھے رہن بھی اللہ دے نبی ولا بیندے رہیں ولا اللہ کو دیکھ کے آندے رہیں تے میں دے دھرا ہوا بھی اللہ میں کو نظر آندے ایسا نہیں آدھے یار ادھے چوتا اللہ نظر آندے ہے تو دیدار کریں دے رہیں یہ چیز دوجی یہ چیز حضرت موسیٰ علیہ السلام آدھے نبی لوگاں تے مشقت نہ آوے ہن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم 5 نمازاں واپس گھن کے تے میں اللہ دی بارگاہ چوں میں پریشان نظر آندے پہن اللہ دلاں دے راز تے جان دے اللہ نے پوچھے محبوب پریشان کیوں ہی وے فرمایا یا اللہ 5 نماز ہے ثواب بھی 5 دا ملے ہا تے ہن 5 کیتی وے نا ثواب بھی تے 5 دا ملسی اللہ سے فرمایا محبوب پریشان نہ تھی تو گھٹاون دی درخواست کریندا رہے میں آکھائی 5 دا اے عرش تے میں اللہ سے لکھ دیتیاں 5 ہن تو گھٹویندا رہے تائیں آکھے 5 دا میں اللہ تیری بھی منی ہے تے تو بھی میری من میں اللہ تیری منی ہے گھٹائندہ آیا 5 رکھ دیتیاں میں تے ہن ایویں امت کو آکھسیں پڑھ سن 5 میں اللہ ثواب 5 دا دے رہے سا محبوب تیری بھی منی گئی ہے تے میری بھی منی گئی ہے ثواب میں ہوں 5 دا دے سا جی میں 5 لکھیاں کھڑیاں شرط ہے امت تاری پڑھے 5 ثواب 5 دا تے یہ کتھوں تحفہ ملے معراج والی رات جب نماز والا تحفہ ملے صحابہ بڑے خوش تھے 2 رکعت نماز پڑھ کے اللہ کو جو منگتے ہیں نا اللہ وہ عطا کر دیندا ہے آج ساکو کیوں نہیں ملتا ساری نماز جاندار کونی نماز شاندار کونی ساری نماز میں کونی اگر نماز میں بڑھ ونجے تو دنیا دا کوئی مسئلہ نہیں جڑا حل نہ تھی وے صحابہ کو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی ذات مبارک تے اتنا ایمان تے یقین ہے جڑی گال لفظ نکل آوے نا صحابہ آدھے نے پکی ٹھکی گال ہے میں پڑھتا پیا ایک واقعہ ایک آدمی دا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نال لین دین تھے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے سامان گدھا ہے ایک ڈیٹ رکھی گئی ہے وہ آدمی ان ڈیٹ تو پہلے آئے اپنے پیسے گھنن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے میں تے کو پیسے دے دیتے انہیں آکھا کوئی گواہ ہے صحابی رسول بیٹھن کھڑے تھے انہوں نے کہا جی میں گواہ ہاں اللہ دے نبی نے دے دیتے انہیں کہا کی میں تو صحابی نے عرض کیتی ہے یا رسول اللہ تواڈی زبان مبارک جو جڑی گال نکل آندی سارا ایمان یقین ہے سمنے نے تساں دے دیتے ہو سبحان اللہ ہن اللہ کو اساں ڈٹھا تے نہیں تساں جو دسائے بھی اللہ ہے اساں ایمان یقین گھنا ہے بے بھی جتنے احکامات ہیں قیامت دا دسائے ہوئے اساں ایمان یقین گھنا ہے آخرت دا دسائے ہوئے ایمان یقین گھنا ہے قبر حشر دا دسائے ہوئے ایمان یقین گھنا ہے تے یہی زبان مبارک نال جڑا فرمائے ہوئے دے دیتے تو سارا ایمان یقین ہے تساں دے دیتے اتنا ایمان یقین ہے صحابہ دا صحابہ نے اپنے مسئلے حل نماز نال کرائیں وال اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے جہنم دا مشاہدہ کیتے ان دے لوگوں کو ڈٹھا ہے عذاب بھائی کوئی کیویں پکڑا پیا ہے کوئی کیویں تکلیفیں چاہیے ماشاءاللہ حضرت اللہ شان رسالت شان محمد مصطفیٰ علامہ قاری محمد عبید اللہ صاحب
नारे तकबीर आओ तशरीफ घिनो ना हजरत इथा हो ना हजरत अकदस हजरत साहबजादा अलामा कारी उबैदुल्लाह साहब तशरीफ घिन हजरत उत्ते आ वञो ता अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जड़े आयन आ के अपनी उम्मत को दसाए ने बेनमाजी दी ए सज़ा है सूद खावण वाले दी ए सज़ा है ठीक है और इवें रिश्वत खावण वाले दी ए सज़ा है जानी दी ए सज़ा है गिबत झूठ बोलने वाले दी ए सज़ा है आके अल्लाह दे नबी ने समझाए दसाए और उम्मत तक पहुँचाए उम्मत को पता है तो अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जेड़े वेले अल्लाह दी बारगाह च आंदे पे हन तो आखने अल्लाह सिया मैं को मेराज कराई भी है ज़मीन तो अर्श मुअल्ला ते घिन है हुन ये कोई मनेसी भी सही ये कोई मनेसी भी सही अल्लाह ने फरमाया तुहाडे वंजन दी देर है आखण दी देर है ईमान वाले पहले मौजूद है सुभान अल्लाह अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ घिन हजरत उम्मे हानी को दसाए ने हजरत उम्मे हानी फरमाए या रसूल अल्लाह पहर लोगों को न दसा है वो ताक सन वते नवी गाल थी गई है मुसलमानों दा नबी वत नवी गाल करे दे गाल तो नवी है ना खाने काबे तू मस्जिद अक्सा 2 महीने दा सफर है 2 महीने दा सफर वल मस्जिद अक्सा तू पहले आसमान तक 500 साल दा सफर एक आसमान तू बाय आसमान तक पिया 500 साल दा सफर 7 आसमान तो ये सफ़र अल्लाह दे नबी ने ही रात दे लाजिज कीता है अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जेड़े वेले उठे हन बिस्तरे तो बिस्तरा गरम हाई जिवे वल्लेन अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जेड़े वेले दरवाजा मुबारक खोले कुंडी हल्दी पई है जिवे वल्लेन कुंडी हल्दी पई है वुजू फरमाए ने पानी चलदा पिया जिवे वल्लेन पानी चलदा पिया है अल्लाह ने अपने महबूब की ते सारा निज़ाम रोक दिता है उठाई खड़ा दिता है ये हुन पता नहीं कितना अरसा अल्लाह दे नबी ने मुलाकात की है कितना लंबा टाइम है गाली राज न्याज दियां थईयन प्यार मोहब्बत दियां थईयन जेड़े वेले अल्लाह दे नबी वापस आन अल्लाह ने वला उठाऊं निज़ाम चलाए पानी जो चलदा पे वाला उठाऊं चल रहा है बिस्तरा जो गरम है उहे गरम है कुंडी हल्दी जो पई उहे हल्दी पई है ये मेराज दा वाक़या अकल नहीं मनेदा ज़हन नहीं मनेदा लेकिन अल्लाह ने कुरान ने शुरू कीता है सुभान अल्लाह सुभान दा माना पाक है ये तेरा मेरा अकल नहीं मनेदा ना अल्लाह इन सारिया चीज़ों तो पाक है वो मिनटा सेकंड जो चाहे जेड़े वेले चाहे जिथा चाहे वो सब कुछ कर सकता है इस वास्ते अल्लाह ने फरमाया जना मेरे पास क्या है थी सी निस्बत सुभान अल्लाजी असरा बि अब्दिही पाक है वो जात जाए अपने महबूब को अपने बंदे को सैर कराइए मस्जिद हराम तो मस्जिद अक्सा तक तो अल्लाह ने सुभान नाल बोला है तो तैको मैं को भी यो दर्स है वो पाक पैगंबर वो उच्चे पैगंबर वो आला औला अफजल जेड़ा अर्श मुअल्ला तक गए वो उच्चे नबी दे उच्चे तरीका को मनो वो उच्चे नबी दे उच्चे हुक्मा को मनो उनके मुताबिक अपनी जिंदगी बनाऊं उनके ते अमल करूं तो दुआ है अल्लाह मैं को तो अमल की तौफीक अता फरमावे हुन तुम्हारे सामने साहबजादा हजरत अलामा कारी उबैदुल्लाह साहब दामद बरकात मुनारिया अपना कीमती बयान